كلام وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى
ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک ربی ان یحضرون اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ ذوالجلال نے اپنی پررحمت کتاب قرآن پاک دے اندر بڑے ہی احسن انداز میں فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک اساں توانوں کوثر عطا فرمایا ہے، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اللہ دے نبی جی تسی اپنے رب واسطے نماز پڑھو اور قربانی کرو، ان شانئک هو الابتر، بے شک تواڈا دشمن ہی ابتارے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے، جس مالک و خالق نے زمین و آسمان بنایا سجایا اور پھر دے سارے نظام نو چلایا، جو فعال لما یرید ہے، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ درود و سلام آقا دو جہاں، سرور کون و مکان، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی رونق دی بہار، گلاب دی خوشبو نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے خاص رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین اور بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین کے واسطے۔ برادران اسلام، سامعین حضرات، دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، بھائیوں اور میری پردہ نشین روحانی اسلامی ماں بہنوں، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانوں اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی۔ اللہ ساڈا اس گئے گزرے دور دے اندر بھی اپنے گھر اندر آنا قبول و منظور فرما کے اللہ میرے اور تواڈے واسطے، ساڈے اہل و عیال واسطے ذریعہ نجات دا سبب بنائے، آمین۔
اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں گناہگار طالب علم اللہ پاک دی رحمت اور اودی ہی خاص توفیق دے نال حوض کوثر دی فضیلت اور اہمیت دے حوالے نال چند باتاں تواڈے دوست احباب دے پیش خدمت کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور پھر میرے سمیت اللہ تانوں ساریاں نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ تو دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، بھائیوں، اللہ دا قرآن کی کہہ رہا ہے؟ اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اللہ ذوالجلال نے اس سورت مبارکہ نو پیارے پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اسی توانوں حوض کوثر عطا فرمایا ہے، یعنی کہ اسا توانوں کوثر دا مالک بنایا ہے۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، تُسا اللہ واسطے نماز پڑھنی ہے، وانحر اور قربانی کرنی ہے۔ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، بے شک تواڈا دشمن ہی ابتر رہے گا، تواڈا دشمن ہی ابتر ہے نا۔ اس سورت مبارکہ دا شان نزول ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 22 سال ہے، اور میری تے تواڈی اماں جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی عمر 28 سال ہے نا۔ اسے عمر دے درمیان، اسے عمر دے دوران میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نکاح سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہوندا ہے نا۔ اور اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ علیہ السلام نو سوائے ایک بیٹے دے جنی بھی اولاد ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن چو عطا فرمائی ہے نا۔ ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا اعزاز اے مقام ہے میرے پاک پیغمبر دی جتنی بھی اولاد ہے نا، ساری دی ساری سوائے ایک بچے تو باقی جنی بھی اولاد ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی یعنی کہ بطن جو اللہ ذوالجلال نے عطا فرمائی ہے نا۔ اللہ ذوالجلال نے 4 بیٹیاں 2 بیٹے پیارے پیغمبر نو عطا فرمائے نے، اور مصطفیٰ علیہ السلام نے اپنے پہلے بیٹے دا نام قاسم رکھے آئے، اور اسے قاسم دے نام تے اللہ دے نبی نے اپنی کنیت ابو القاسم بھی رکھی ہے نا۔ اور جدوں جناب اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بیٹا چلن پھرن دے قابل ہویا، اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ دے کولو بیٹا واپس لے آئے۔ جدوں بیٹا واپس لیا، کافراں دے وچوں ایک کافر عاص بن وائل کیا کردا سی، آندا ہی محمد صلی اللہ علیہ وسلم دیاں اللہ دے نبی دیاں کی گلاں کریے نا۔ اللہ دے نبی نو اللہ نے بیٹا عطا فرمایا تے فوت ہو گیا ہے نا، بیٹیاں زندہ نے۔ اللہ ذوالجلال
جلال نے پھر دوسرا بیٹا اپنے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو عطا فرمایا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا وہ بھی بیٹا جنہ دا نام جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ ہے، انہ دا نام نبی علیہ السلام نے عبداللہ رکھے آنا۔ اللہ دی قدرت ہے، اللہ دی شان ہے، اللہ نے یہ بھی بیٹا واپس لے آئے نا۔ ان اللہ ذوالجلال دسنا چاہتے نے، اللہ ذوالجلال مسئلہ سمجھانا چاہتے نے۔ پہلی گل تے وے اللہ فرماندے نے اسی چاہیے اولاد دے دئیے، اسی چاہیے تے نہ اولاد دئیے، اسی چاہیے تے توانو اولاد دے کے واپس بھی تواڈے کو لے لئیے۔ سانو کوئی پوچھ نہیں سکدا، ساڈے تے کوئی کسے دی قدرت نہیں نا۔ عزیز دوست بزرگو عرض کر رہے ہم اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد، سارے پڑھو درود جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دوویں بیٹے فوت ہو گئے نا۔ ان مکے دے اندر لوگاں نے یہ کہنا شروع کر دیتا نا، ان سارے مکے دے جڑے لوگ سن اللہ دے سونے نبی دے مخالف سن، کوئی نہ کوئی بہانہ تے کوئی نہ کوئی انہاں نو مسئلہ ملتا، وہ فوراً اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مخالفت شروع کر دیں دینا تے مکے والے کہنا شروع کر دیتا نا جنی دیر تک اللہ دے نبی محمد صلی اللہ علیہ وسلم زندہ نے نا اونی دیر تک ہی نبی دا نام بھی زندہ ہے نا۔ جدو اللہ دے نبی دنیا تو چلے جان گے او دو نبی دا نام بھی ختم ہو جائے گا۔ حقیقت اس طرح ہی ہے، باپ زندہ ہوئے اولاد اپنے باپ دی پہچان کروان دی ہے نا، تے حالانکہ اولاد چلی گئی ہے باپ ہی چلا گیا ہے تے نا اللہ نے آجے تک بھی زندہ رکھیا تے قیامت تک زندہ ہے نا۔ عزیز دوست بزرگو ایک کافر کہنے لگے اللہ دے نبی دنیا تو چلے گئے تے آپ دا نام بھی ختم ہو جائے گا نا۔ اے معاذ اللہ میرے پاک پیغمبر نو ابتر کہنے لگ پے نا۔ ان عربی گرامر دے اندر ابتر اس بندے نو کیا جاندہ ہے، ابتر اس بندے نو کیا جاندہ ہے جدی نورینا اولاد نہ ہوئے یعنی اولاد نہ ہوئے انہوں ابتر کیا جاندہ ہے نا۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدوں کسے مومن دا بچہ فوت ہو جاندہ ہے نا فرشتے اس بچے دی روح قبض کر کے واپس اللہ دے کول پہنچ دینے نا تے اللہ ذوالجلال اینا فرشتیاں نو پوچھ دینے تسی کیڑا کام کر کے آئے ہو یعنی کہ تسی کس جگہ تو آئے ہو نا تے فرشتے کہیں دینے اللہ جی تسا ایک اپنے بندے نو بیٹا عطا فرمایا دے اور وہ بیٹا تسا واپس لے لیا وہ دا دل توڑ کے آئے نا۔ اللہ ذوالجلال فرمان دینے یعنی کہ دوستو بزرگوں نوجوان ساتھیوں بھائیوں بیٹے والدین دا دل ہویا کر دینے جنہ باپ دے بیٹے جنہ اپنی ہتھاں نال دفنائے نے انہاں باپ دے انہاں والدین دے کولوں پوچھو نا بیٹیاں دی نعمت کیسی نعمت ہوندی ہے نا۔ عزیز دوستو بزرگوں والدین دا دل ہوندے نے اولاد تو بغیر والدین نو اندھیرا نظر آندا ہے نا اور اسی اولاد دی نعمت دی خاطر جن بڑے پیغمبران نے اللہ کولو دعا کی دی ہے نا یعنی کہ پیغمبران منگی ہے تے اللہ دے کولو منگے آئے اللہ دے کولو اولاد منگی ہے نا۔ عزیز دوست بزرگو میں عرض کر رہا اللہ ذوالجلال اولاد دینوی تے اللہ دی مرضی ہے اولاد نہ دینوی تے اللہ دی مرضی ہے اولاد دے کے واپس کھولیں تے اللہ دی مرضی ہے نا۔ انسان دی کوئی قدرت ہے انسان دے بس دی بات کوئی نہیں نا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ
علیہ وسلم نے فرمایا ہے اگر کسی دا بیٹا فوت ہو جائے فرشتے روح لے کے آسمان دی طرف جاندے نے اور فرماندے نے یعنی کہ اللہ فرماندے نے تسی میرے بندے دا دل توڑ کے آئے ہو تے دسو میرے فرشتیو میرا بندہ جدے کولو او دا بیٹا کھو کے آئے ہو دی زبان تے کی ورد جاری دے میرا بندہ کی پڑھدا سی بیا تے فرشتے کہن گے اللہ تیرا بندہ پڑھدا سی الحمدللہ مومن بندے دی گل ہو رہی ہے جس مومن بندے دا بچہ اللہ لے لوے تے مومن بندے دی زبان تے ہوندا ہے الحمدللہ انا للہ و انا الیہ راجعون مومن بندہ کہندا ہے اللہ تیرا شکر ہے امانت بھی تیری ہے اولاد دیتی ہے تے تو دیتی ہے اگر نہیں دیتی تے تو نہیں دیتی اگر واپس لے لیا تے اللہ تیرے اختیار دے اندر ہے نا تے مومن بندہ یہ ہوئی ورد جاری رکھدا ہے نا تے اللہ فرماندے نے پھر تسی اس طرح میرے فرشتیو کرو جنت دے اندر سونے تے چاندی دیاں اٹاں دی ایک محل بنا دیو ایک کوٹھی بناؤ او دے اُتے اس کوٹھی دے اُتے لکھ دیو بیت الحمد لکھ دیو نا جنی بار بھی میرا بندہ میری تعریف کرے گا میں اونیاں کوٹھیاں ہی بنا دواں گا اللہ اکبر کتنی شان ہے مومن بندے نو اللہ پاک نے کتنی شان عطا فرمائی ہے نا اور عزیز دوستو بزرگوں صحیح البخاری دے اندر موجود ہے نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے نبی نے عورتاں نوں واز فرمایا کناں نوں واز فرمایا بولو عورتاں نوں واز فرمایا بیبیاں نوں نبی علیہ السلام نے نصیحت فرمائی نا آپ علیہ السلام فرماندے نے بیبیو تصدقنا تسی صدقہ زیادہ کریا کرو نا کیونکہ بیبیاں نوں نبی علیہ السلام فرما رہے نے بیبیو تسی صدقہ زیادہ کرنا ہے اس وجہ تو صدقہ زیادہ کرنا ہے میں توانوں جہنم دے اندر زیادہ سڑ دیا ویکھی ہے بیبیوں میں توانوں جہنم دے اندر زیادہ سڑ دیا چل دیا ویکھی آئے نا میں جہنم چ نظر دوڑائی ہے تو وہ دے اندر صرف تسی ہوئی جل رہی ہو نا عورتاں کہن لگیاں اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اسی جہنم دے اندر زیادہ کیوں سڑ رہی سنا یعنی کہ ساڈا کیڑا عمل سی جدی وجہ تو اسی جہنم دا ایندھن بنی آواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بیبیو تسی ایک عمل اے کر دیو اپنے خاوند دی نافرمانی کر دیاں وہ یعنی کہ اپنے خاوند نو پریشان کر دیاں نافرمانی کر دیاں وہ دوجا تواڈا اے عمل ہے تسی بے صبری دا مظاہرہ کر دیاں وہ یعنی کہ دعا عملہ دی وجہ تو رب نے توانوں جہنم دا ایندھن بنا دیتا ہے اللہ اکبر ان دعا عملہ دی وجہ تو تسی جہنم دا ایندھن بن گئی ہو عزیز دوست بزرگو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے بیبیو سن لو جدے 3 بچے فوت ہو جان یعنی کہ بلوغت دے اندر چھوٹے بچے یعنی فوت ہو جان
جس بی بی نے تیناں بچیاں دی وفات تے صبر کیتا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال انہاں بچیاں نو حکم فرمان گے اے بچیو جنت دی اندر تسی چلے جاؤ اللہ کتنا بڑا احساس ہے چھوٹے بچے نے دودھ پیتے بچے جڑے نے فوت ہو جان کل قیامت دے دن اللہ ذوالجلال فرمان گے تسی میری جنت دے مہمان بن جاؤ نا یہ چھوٹے چھوٹے معصوم بچے کہیں گے اللہ اسی اس وقت تک جنت دے اندر نہیں جاواں گے جنی دیر تک ساڈے ماں باپ بھی نہ جنت جان اسی انہی دیر تک جنت نہیں جانا جنی دیر تک ساڑھے والدین بھی جنت نہ چلے جان ایک بی بی کھڑی ہوئی اندھی اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اگر کسی دے دو بچے فوت ہون او دے واسطے بھی یہ آرڈر ہے نبی علیہ السلام فرماندے نے اگر کسی دے دو بچے بھی فوت ہو جان اگر انہیں صبر کر لیا یعنی کہ دو بچے بھی بازو پکڑ دے اندر اپنے والدین جنت دے اندر لے کے جان گے ایک بی بی اور کھڑی ہوئی آکھان دی اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اگر کسی عورت ایک بچہ بھی فوت ہو جائے کیا وہ دے واسطے بھی یہ ہوئی آرڈر ہے آقا فرماندے نے اگر کسی بی بی دا ایک بچہ بھی فوت ہو گیا اگر وہ بی بی صبر کر گئی تے صبر دے بدلے اللہ پاک انہوں جنت عطا فرما دے گا اگر 3 بچے فوت ہوئے صبر کرو گے جنت ملے گی نا 2 بچے صبر کرو گے جنت ملے گی 1 بچہ بھی فوت ہویا صبر کرو گے جنت ملے گی نا عزیز دوست بزرگوں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 2 بچے فوت ہو گئے نا مکے تے لوگ تانے دینے شروع کر دیتے نا کہ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یعنی کوئی نام ہی نہیں لوے گا نا آقا دا کوئی نام تے تارا بھی زندہ نہیں رہے گا اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ یعنی کہ اللہ دے نبی نو اللہ ذوالجلال آسمان تو حوصلہ دے رہے نے اللہ دے نبی جی اسی دعا نو عطا کر دیتے حوض کوثر عطا کر دیتا ہے نا اور تسا رب واسطے نماز پڑھنی ہے تسا رب واسطے قربانی کرنی ہے اور تواڈا دشمن ہی ابتر رہے گا نا یہ کتنا بڑا ڈیفنس اللہ ذوالجلال نے مصطفیٰ علیہ السلام دا فرمایا عزیز دوستو بزرگوں لفظ بڑا جامع لفظ ہے نا یہ دے اندر علم بھی ہے یہ دے اندر علم بھی ہے نا حکمت بھی ہے دنائی بھی ہے نا جڑا کوثر دا لفظ ہے نا بڑا جامع لفظ ہے نا اور اللہ ذوالجلال نے یعنی کہ اللہ دے سونے نبی نو حوض کوثر عطا فرمایا ہے نا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ امام راضی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر دے اندر کوثر دے کئی معنی کی دینے نا دیگر مفسرین نے بھی بول کی دینے نا الکوثر دا معنی کی بندہ ہے نا الکوثر کہیں دینے اسا توانو کثیر امت عطا فرمائی ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو یعنی کہ خیر کثیر عطا فرمائی ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو قرآن عطا فرمایا ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو ختم نبوت دا تاج عطا فرمایا ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو حوض کوثر عطا فرمایا ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو مقام محمود عطا فرمایا ہے الکوثر دا معنی کی بندہ ہے اسا توانو مقام شفاعت عطا فرمایا ہے
عزیز دوستو بزرگو، اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دا کنا تو افضل فرمایا ہے نا۔ ابو جہل یعنی کہ ابو جہل دا کوئی بندہ بھی نام رکھن تیار کوئی نہیں۔ قیامت درو دیوار تک کوئی ابو جہل دا نام ہی نہیں لوے یعنی رکھن تیار نہیں نا۔ اور اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ساری مخلوق نام رکھن تیار ہے نا۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر وعدہ فرمایا ہے۔ اللہ دا قرآن کہہ رہا ہے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ فرماندے نے سونیا اسی اللہ ذوالجلال نے توانو اے لقب عطا فرمایا ہے، اساں توانو تواڈا ذکر بلند کر دیتا ہے نا، یعنی کہ اساں تواڈا نام بلند فرمایا ہے نا۔ جتوں تک اللہ دی خدائی ہے اتوں تک مصطفیٰ علیہ السلام دی یعنی کہ مصطفیٰ ہے نا۔ عزیز دوست بزرگوں نہیں سمجھے تے بات سمجھ دے جایا ہے نا۔ جتوں تک مؤذن اللہ اکبر کہندا ہے نا، مؤذن یعنی اذان دے الفاظ دوراندا ہے نا، اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ اوتے جتھے مؤذن اے لفظ کہندا ہے نا اوتے مؤذن اے بھی لفظ کہے گا اشہد ان محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ جتھے مؤذن اللہ دی گواہی دے گا اتھے مؤذن گواہی نبی پاک دی بھی دوے گا نا۔ مؤذن کہے گا اشہد ان محمد رسول اللہ۔ جتھے مؤذن یعنی کہ عزیز دوست بزرگو اللہ دے نبی دی گواہی بھی دے گا نا۔ جتھے نمازی التحیات للہ یعنی کہ تشہد پڑھے گا نا اتھے نمازی یہ بھی پڑھے گا نا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ پچھلے جمعے میں عرض کر دیتا دینا درود دی فضیلت میں عرض کی دے دینا۔ عزیز دوست بزرگو نماز دے اندر بھی نبی پاک دا نام ہے، درود دے اندر بھی نبی پاک دا سارے بولو ہاں نبی پاک کو ماندے بھی ہے کوئی نہیں، نبی پاک کو نہیں کوئی بھی ماندا، نبی پاک نو سارے ماننے نبی پاک علیہ السلام دا زان اندر بھی نام ہے، اقامت اندر بھی نام ہے تے نبی دا نام نماز دے اندر بھی نام ہے۔ عزیز دوست بزرگو نماز نہیں جدے اندر نبی علیہ السلام دا نام نہیں، او اذان نہیں جدے اندر نبی علیہ السلام دا نام نہیں، او تکبیر نہیں جدے اندر نبی علیہ السلام دا نام نہیں۔ عزیز دوست بزرگو انسان دنیا تو چلا جاندہ ہے نا، اور انسان من مٹی دے تھلے چلا جاندہ ہے نا، اس مٹی دے تھلے بھی نبی پاک دا نام ہے نا۔ جدوں فرشتے یعنی کہ مومن بندے اس آدم یعنی کہ بندے مرن والے بندے کو سوال کر دینے من نبیو کا تے مومن بندہ اٹھے گئے گا نبیو محمد ساڑھے نبی اللہ دے آخر و زمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نا۔ اور کسی صاحب دل نے ترجمہ فرمایا اندھے چار چفیرے پئیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی اللہ جی لیاوے موسم میں قدم جا چمانی ہو جے سمسام اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا چار چفیرے پئیاں
تلک مٹھا سو شہد کر دیتا تمانی ہو جے سمسام اتے اللہ جی لیا موسم میں قدم جا چمانی ہو جے سمسام اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا اندر ورفانہ کیتا وعدہ رحمان نے اللہ نے کیتا ہے وعدہ کہ نہیں اندر ورفانہ کیتا وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکری شان پائی نبی سلطان نے اج گھر گھر پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا عزیز دوست بزرگوں میں عرض کر دیتا ہے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام اپنے بھی مسلمان بھی رکھ دینے کافر بھی رکھ دینے نا لیکن ابو جہل دا نام نہ کوئی کافر ہی رکھ دے تے نہ کوئی مسلمان ہی رکھ دائے جنہ کافران نے کیا اللہ دے نبی دا نام ختم ہو جائے گا اللہ ذوالجلال نے اونا دا نام صفحہ ہستی تو مٹایا پر نبی علیہ السلام دا نام جتوں تک اللہ دا نام زندہ ہے اتھوں تک مصطفیٰ علیہ السلام دا نام بھی زندہ ہے نا اور تفسیر ابن کثیر رحمۃ اللہ یعنی کہ رحمت اللہ علیہ دے اندر امام کثیر یعنی کہ امام ابن کثیر رحمت اللہ علیہ اپنی تفسیر ابن کثیر دے اندر لکھ دینے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمان دینے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ طیبہ دے اندر نے وہ ساڑھے کول بیٹھے ہوئے نے اسی نبی علیہ السلام دے گردہ گرد بیٹھے آنا بیندیاں نبی علیہ السلام نو اونگ آ گئی ہے نا اونگ آئیے نبی علیہ السلام بیدار ہوئے نا آقا علیہ السلام مسکرا رہے نے نا نبی علیہ السلام فرماندے نے وہ میرے صحابہ اللہ نے منو بہت بڑی چیز عطا فرمائی ہے اللہ دے نبی جی توانو کیڑی چیز اللہ نے عطا فرمائی ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اللہ ذوالجلال نے میرے تے یہ سورہ نازل فرمائی ہے آپ پڑھ دینے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اللہ فرماندے نے سونیا اساں تینو حوض کوثر عطا کر دیتا ہے نا اساں توانو حوض کوثر دا مالک بنایا ہے اور نبی علیہ السلام اپنے چچا حمزہ دے کر جاندے نے نا اور اپنی چچا یعنی کہ آواز دیتی ہے نا جا کے آواز دیتی تے چچی کہندی ہے سرکار حمزہ توانو تلاش کرن واسطے نکلے ہوئے نے نا تے اللہ دا شکر ہے کہ تسی خود ہی ساڈے گھر تشریف لے آئے ہو اساں توانو اس چیز دی مبارک دینی دے اس چیز دی اساں توانو یعنی کہ مبارک دینی دے نا اللہ دے نبی فرمان دینے کس چیز دی مبارک دو گے نا نبی علیہ السلام دی چچی سردار حمزہ دی بھی یعنی کہ گھر والی کہن لگی اللہ دے نبی جی اسی توانو حوض کوثر دی بشارت دینی ہے نا او حوض کوثر اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرا حوض نبی فرمایا تے بہت فراخ آئی نبی علیہ السلام فرمان دینے میرا حوض جڑا بہت چوڑا ہے نا یعنی کہ بہت چوڑا ہے نا آقا علیہ السلام لوگانو پیالیاں دی اندر یعنی کہ ادا حوض دا پانی عطا فرمان گے نا بعض لوگانو گلاس دی اندر بعض لوگانو سونے تے
چاندی دے برتناں دے اندر اس حوض دا پانی ملے گا نا، تے بعض ایسے خوش نصیب ہون گے جنہاں نو اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاک تے مبارک ہتھاں جو نصیب ہوئے گا۔ دعا کرو اللہ پاک سانو بھی انہاں چ نصیب فرمائے، آمین، کہ جنہاں نو نبی علیہ السلام خود حوض کوثر دا پانی پلان گے۔ عزیز دوست بزرگو، نبی علیہ السلام فرماندے نے حوض کوثر دا پانی دودھ نالو زیادہ سفید ہے، شہد نالو زیادہ مٹھا ہے نا، تے برف نالو زیادہ ٹھنڈا ہے، تے خوشبوواں دے نال معطر کیتا ہوئے گا نا، یعنی کہ اللہ ذوالجلال نے ایسا حوض عطا فرمایا ہے نا۔ بعض حوض کوثر تو جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پلان گے، بعض دے وچوں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ پلان گے، بعض حوض دے وچوں جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ پلان گے، بعض دے وچوں جناب سیدنا یعنی کہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پلان گے، بعض نیک مومن بھی پلان گے نا۔ عزیز دوست بزرگو، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی کئیاں نو اپنے ہاتھ نہ پانی پلان گے۔ عزیز دوست بزرگو، اللہ ذوالجلال نبی علیہ السلام فرمان گے تسی واز سن دیو، اے واز سنان دے نے، اس واز تے قرآن اللہ نے قرآن تے میرے اینا لوگاں نے قرآن تے میرے فرمان دی خاطر دن رات یعنی تبلیغ فرمائی ہے۔ اس واز تے اینا لوگاں نو میں اپنے ہاتھ نال پانی پلانا ہاں، 50 یعنی کہ 50,000 سال دا دن ہونا ہے، قیامت دا دن ایک دن 50,000 سال دا ہوئے گا، زبان جو پیاسی یعنی نکل رہی ہوئے گی، لیکن حوض کوثر دا پانی انہوں نصیب ہوئے گا، یعنی کہ ایک گھٹ بھی مل گیا، 50,000 سال پانی دی ضرورت ہی نہیں پوے گی۔ اللہ اکبر، 50,000 سال دا ایک دن ہوئے گا، جس بندے نو اس دن حوض کوثر دا پانی مل گیا، 50,000 سال انہوں پانی پین دی ضرورت بھی نہیں پوے گی۔ اللہ اکبر، کتنا یعنی کہ اللہ ذوالجلال نے انعام عطا فرمایا ہے۔ عزیز دوست بزرگوں، صحابہ اکرام نے نبی علیہ السلام کو سوال کیتا، اللہ دے نبی جی اینی دنیا کٹھی ہوئے گی، لوگاں دا جم گٹا ہوئے گا نا، یعنی کہ ساری دنیا جمع ہوئے گی نا، ہن تسی اپنی امت نو کیویں پہچانو گے؟ اللہ دے نبی جی تسی اپنی امت نو کس طرح پہچانو گے نا؟ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ان امتی یاتون یوم القیامت غرا محجلین من اثار الوضوء، محجلین من اثار الوضوء۔ اللہ دے نبی فرمان دے نے میرے صحابہ میں توانوں اس انداز نال پہچانا گا، میری امت دے لوگ وضو دے نشانات دی وجہ نال قیامت دے دن سفید پیشانی رکھ دے ہون گے، سفید ہاتھ رکھ دے ہون گے، سفید یعنی کہ پیراں دی شکل اندر بلائے جان گے نا۔ عزیز دوست بزرگو، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے صحابہ میں اپنی امت نو پہچان لواں گا تے وضو دے اذان دی وجہ تو پہچانا گا۔ جتنا سنیا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ عزیز دوستو بزرگو، عنوان تے بہت زیادہ ہوتا ہے، بیان کردیاں مزید وقت چاہیے ہوتا ہے، جتنا بیان کیتا اللہ کو دعا ہے اللہ پاک سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور میرے بھائیو دوستو بزرگو، اسی جمعے دا جو وقت ہوتا ہے اصل وقت انہوں ضائع کر دینے کی، اسی گھر دے اندر مسرور ایک ادھا پونا گھنٹہ اسی اللہ واسطے نہیں دے سکتے ہفتے دا، تے ساڈا ایمان دا کی حال ہوئے گا یہ دسو؟
تقریباً ادھا پونا گھنٹہ گھروں عزیز دوست بزرگوں تیاری کر کے جمعے دا اول وقت جڑا اول وقت ہے انہوں حاصل کرو، اور اللہ کو جمعے دی جو فائدے نے برکات نے اللہ پاک وہ سانو سمیٹن دی توفیق عطا فرمائے، آمین۔ جتنا سنیا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔ کیمرہ جو